السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو وی سوہنیو، دیکھ لوو، یو کے دی اک ٹھنڈی ٹھنڈی صبح تہانوں اسیں خوش آمدید کہنے آں۔ ناشتے توں بعد واری آ جاندی اے، پکنا کی اے؟ ملین ڈالر دا سوال آ جاندا وے کہ کی پکانا وا۔ تے جی اسیں بنا رہے آں اج کالے چنے۔ بہت دن توں میرا دل چاہ رہیا سی کالے چنے کھان تے، لیکن ساڈا ککر کیونکہ ڈھہ پٹاس ہو گیا سی نا، تے اس توں اسیں بڑا جیہڑا چل رہیا سی معاملہ، لیٹ ہوندا جا رہیا سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسیں رات نوں کالے چنے بھیوں دتے سن تے کالے چنے ہن خاصے پھل وی چکے نیں اور ایہنوں کالے چنے پا داں گے۔ ایہدے وچ جائے گا بڑی پیار محبت دے نال جیہڑا نا اسیں کٹیا وے چار عدد پیاز، اک پوری لہسن دی پوتی اور چھوٹے چھوٹے پنج عدد ٹماٹر۔ اگر ٹماٹر وی بڑے ہوندے تے اسیں چار ہی، تن یا چار پانے سن، لیکن ٹماٹر وی چھوٹے سن تے اسیں ایہدے وچ ایہہ پا دینے نیں۔ اور اس توں بعد اسیں ایہدے وچ نمک، مرچ پا کے تے اسیں جیہڑا ایہنوں چڑھا دیواں گے تے نال سوہنا سوہنا دھنیا تے ہری مرچ کٹ کے رکھ لئیے تے اسیں فیر ایہنوں جدوں بھنائی کراں گے نا تے اودوں ایہہ چیزاں پا دیواں گے تے کٹنگ وچ وی خاصا ٹائم لگ جاندا وے۔ تے نال میں بنا رہی ہاں جی بوائل رائس، چٹے چول۔ پیر سائیں آیا تے مٹھے چول کھاندا۔ تے لو جی، پیر سائیں آیا، مٹھے چول کھاندا۔ اسیں ایہنوں چلھے تے ہن چڑھانے آں۔ چلھے دے اسیں اپر رکھ دتا وے جی ایہنوں پکن واسطے۔ تے ایہدے وچ جائے گا سواد انوسار نمک، جنا وی تسیں اپنا چاہندے ہو۔ جاگتے رہنا تے ساڈے تے نہیں تسیں رہنا کہ تسیں اپنی مرضی دے نال پانا وے اپنا نمک مرچ، کیونکہ ہر گھر the test اک الگ ٹیسٹ ہوندا وے دوسرے نالوں، کیونکہ کچھ لوک بہت زیادہ تیز مرچ کھاندے نیں، کچھ لوک بہت گھٹ کھاندے نیں۔ تے چلو جی، ایہہ اسیں پا دیواں گے اک چمچ اسیں لال مرچ دا، ہلدی اور نمک میں اپنے حساب نال پایا تے اسیں چنگا جیہا تھوڑا جیہا ایہنوں ہلا دینے آں جی ایہناں نوں اچھی طرح، اور اس توں بعد اسیں ککر نوں کر دیواں گے بند تاکہ ایہہ ذرا اچھے جیہے چنے گل جان۔ اس توں بعد ایہدی بھنائی کرنی اے تے کوئی مشکل نہیں، بہت ایزی اے۔ صرف تسیں رات نوں چنے بھیوں دینے نیں تے اس توں بعد سویرے اٹھ کے بس ایہنوں پا کے تے چڑھا دینا وے تے نال نال اسیں اپنا چھوٹا موٹا کم کراں گے۔ ایہہ جیہڑا ابل جائے گا، فیر گل جان گے تے اسیں باقی the process we تہانوں دکھا دیواں گے۔ جو کہتے تھے ہم کو سدا ہم تمہارے، زمانے میں سب سے جنہیں ہم تھے پیارے، وہی آج ہم سے خفا ہو گئے۔ وہ وعدے محبت کے کیا ہو گئے، کیا ہو گئے؟ چنے پکنے شروع ہو گئے نیں اور دوسری طرف اسیں چٹے چول چڑھا دتے نیں اپنے۔ چنیاں دے نال چٹے چول جیہڑے نیں نا، مینوں بہت اچھے لگدے نیں۔ کچھ لوک ساڈے گھر چ روٹی دے نال کھاندے نیں اور کچھ لوک ساڈے گھر جیہڑا، کی کہندے نیں، چاول دے نال کھاندے نیں۔ بے ٹائم دا جیہڑا ناشتہ شروع ہون لگا وے۔ ہماش کہہ رہیا کہ مینوں ناشتہ دے دیو۔ میں کہیا بھئی ہانڈی ہن پک رہی اے، تھوڑی دیر ہی رہ گئی اے۔ کہہ رہیا نہیں، مجھے، مینوں بڑی بھکھ لگی اے، مینوں بریڈ دے دیو کڈھ کے۔ تے میں ڈیپ فریزر چ رکھی ہوئی سی بریڈ، کیونکہ بریڈ ساڈے گھر بہت کدی کدی استعمال ہوندی اے، اس توں فیر نا میں فریز کر دینی آں۔ اوہدے نال ہوندا وے کہ جدوں وی تسیں کڈھنی ہووے نا، کڈھ کے یوز کر لو، فیر خراب نہیں ہوندی اے۔ تے میں چار سلائس جیہڑے نا بریڈ دے کڈھ دتے نیں اور دو عدد جیہڑا نا آلو ٹکی۔ تے اوہ کہندا میں اوہدے وچ پا کے کھاواں گا۔ ہن کہندا ہری چٹنی ہے؟ میں کہیا ہری چٹنی تے نہیں ہے۔ ہن فیر جلدی جلدی میں کھلارا پایا، میں حالانکہ سارا کاؤنٹر صاف کر چکی ساں، لیکن اوہ کہندے نیں ماں تو آخر ماں ہوتی ہے کہ بھئی بچے نے فرمائش کیتی، بچہ بڑا ہووے یا چھوٹا ہووے، اوہ بچہ ہی ہوندا وے۔ تے مولانا مودودی دے بارے چ اک دفعہ میں پڑھیا کتے کہ اوہناں دی 90 سال عمر ہو گئی سی تے اوہناں دی والدہ نوں کہیا سی، "منا، منا، ہماری یہ بات سنو، منا۔" ایسے تے اوہناں کہیا، "ماں، میں 90 سالاں دا ہو گیا واں تے تسیں ہن مینوں منا کہنا چھڈ دوو۔" تے اوہناں کہیا، "نہیں بھئی، توں میرے واسطے توں میرا اوہی منا ویں۔" اس طرح اسیں وی اپنے منے واسطے بنان لگے اک۔ جلدی جلدی فیر میں لہسن چھلیا، ٹماٹر کٹے، ہری مرچ اور کی کہندے نیں، دھنیا کٹیا دوبارہ توں، کیونکہ سارا میں کاؤنٹر صاف کر چکی ساں۔ لیکن بھئی کوئی گل نہیں، ہن فیر تھوڑا جیہا تاں کرنا پئے گا نا۔ جو کوئی ناشتہ نے ہری چٹنی دے نال کھانا، ایہدے وچ لانا اے۔ تھوڑا جیہا جائے گا نمک، لہسن، ٹماٹر اور کی کہندے، ہری مرچ، ہرا دھنیا، اور اسیں اک تھوڑا جیہا نمک پا کے اور ایہنوں لوا داں گے پھینٹا۔ چلو، چٹنی وی بن گئی، جھٹ پٹ چٹنی۔ ناہید نے ٹرائی کیتی سی، ناہید نے کہیا، "باجی، بڑی مزے دی بنی اے۔" کیونکہ لہسن ویسے تے نہیں کھادا جاندا نا کہ تسیں اوہ کھاؤ، کھا لیندے نیں کھان والے کہ دوائی دے طور تے، لیکن اس طرح اگر چٹنی بنا کے تسیں کسے وی سالن دے نال کھا لو نا، تے بہت اچھی لگدی۔ تے چلو جی، ایہہ چٹنی تیار ہو چکی ساڈی۔ ہن اسیں بریڈ گرم کرنے آں۔ بریڈ گرم ہو رہی اے اور نال آلو ٹکی وی میں گرم ہون واسطے رکھ دتی اے۔ تے نال جی چاول ساڈے پک گئے نیں، بالکل ریڈی ہو چکے نیں۔ اور جیہڑے ساڈے چنے نیں نا، ایہہ میں ککر کھول لیا وے، ہن بھنائی تے آ گئے نیں۔ بس میں ہن کھماش نوں ناشتہ دے کے نا، ایہہ کڈھ کے پلیٹ چ، تے فیر اسیں ایہدی کرنی اے بھنائی۔ اسیں ہن ایہدے وچ پا رہے آں آئل۔ دونوں سافٹ ہونے چاہیے۔ ان کا لہجہ، کچھ کمپرومائز ایران نے بھی کرنے تھے، کچھ کمپرومائز یو ایس نے بھی کرنے تھے۔ نال نال اسیں خبراں سن رہے آں، دنیا دے وچ کی ہو رہیا وے، اور نال نال اسیں پکا رہے ہانڈی۔ کھماش کیونکہ ناشتہ کر رہیا اے، کھماش نے نال خبراں لا لئیاں نیں تے اسیں جی ہانڈی دی بھنائی شروع کر دتی اے۔ چنیاں دی اچھی بھنائی ہو گئی اے۔ دیکھو کیسے ساری اسیں جیہڑی چیزاں پائیاں سن، لہسن، پیاز، ٹماٹر، سب کچھ وچ جیہڑا نا وچ گھل گیا وے اور اوہ بالکل حلوہ بن چکیا۔ کہ ککر چ پکان دا ایہہ فائدہ ہوندا اے کہ تھوڑا ٹائم we بچ جاندا، چیز اچھی گل جاندی اے۔ تے لو جی، ایہہ صرف بھنائی تے آ گیا وے۔ اسیں ہن نا ایہدے وچ پا دیواں گے، تھوڑی دیر بعد پانی شامل کر دیواں گے۔ اچھی بھنائی ہو چکی اے۔ ہن ایہدے وچوں اسیں اپنے لئی چنے کڈھ لواں گے، کیونکہ مینوں بھجے چنے بڑے اچھے لگدے نیں۔ میں بھجے چنے شوق نال کھانی آں، لیکن گھر دے کچھ دوسرے افراد اوہ جیہڑے شوربے والے کھاندے نیں۔ اس توں اسیں جیہڑا نا اپنے واسطے بہتے سارے جیہڑے نا میں کڈھ لئے نیں، کیونکہ مینوں بہت دن توں دل چاہ رہیا سی چنے کھان تے۔ تے اس توں میں اپنے واسطے کڈھ لئے نیں، باقی وچ اسیں شامل کر دیواں گے، کی کہندے نیں، پانی، تاکہ شوربا لگ جاوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چنے تے ساڈے گلے ای ہوئے نیں، بس اسیں ایہنوں پانی پا کے تھوڑا جیہا دو چار اچھے ابالے دے لواں گے، تاکہ پانی اچھا جیہا، شوربا اک یکجان جیہا ہو جاوے۔ بہت زیادہ ہن پکان دی سانوں ضرورت نہیں اے۔ چلو جی، اسیں پانی حسب ضرورت پا دتا اے۔ بہت لمبا شوربا نہیں چاہیدا، لیکن شوربا چاہیدا سانوں۔ لو بھئی، اچھا جیہا ابال آ گئے نیں۔ چنے تے ساڈے پہلے ای گلے ہوئے سن۔ ہن اسیں چلھے نوں کر داں گے بند اور اسیں ایہدے اُتوں پا داں گے ہرا دھنیا اور ہری مرچ۔ تھوڑا جیہا میں اپنے بچا لاں گی، ایہہ میں اپنے اوہدے چنیاں دے اُتے پاواں گی۔ تے چلو جی، ساڈا سالن زبردست تیار ہو چکیا اے، کالے چنے کا شوربا۔ بھجے کھاؤ، شوربے والے کھاؤ، پر کالے چنے ضرور کھاؤ۔ ایہہ بڑی طاقت دی چیز اے۔ کالا چنا جیہڑا اے نا، بہت طاقت توں بھرپور اے۔ تے ذرا جیہا اسیں ایہنوں اس طرح کرنے آں تاکہ ہری مرچ دا اور دھنیے the flavour ایہدے چ آ جائے، جد تک اسیں جیہڑا نا پاٹ وچ کڈھنے آں چاول۔ تھوڑے چاول میں بھیجاں گی رافع ہاؤس اور تھوڑا سالن بھیجاں گی، کیونکہ رافع دی مما نوں وی بڑے پسند نیں چنے، جس دن میں بنانی آں میرے ہتھ دے، اور اوہ وی شوق نال کھاندے نیں۔ اس توں فیر میں اج اوہناں واسطے وی تھوڑا جیہا حصہ اوہناں دا وی رکھیا سی۔ ہن میں، کھانا بن گیا وے۔ تے میں کھماش نوں کہواں گی کہ جلدی نال کھماش دے کے آ جائے گا۔ کھماش نے تے روٹی کھانی اے، اور ویسے وی ناشتہ اوہنے دیر نال کیتا وے نا، تے اوہ تے فیر کی کہندے نیں، رات نوں ای کھائے گا، جدوں اوہنے کھانی ہوئے گی، اودوں فیر میں اوہنوں یا کر داں گی۔ چلو جی، ایہہ تھوڑے جیہے چاول میرے واسطے رہ گئے نیں، ایہہ اسیں چاول اوہناں واسطے پا دتے نیں کہ اوہ لوک کھا لین گے۔ اور باقی جیہڑا نا، اسیں ہن بسم اللہ کر کے، عطر آ گیا دا، جیہڑا خوشبو آ گئی اے، تے اسیں پوا لینے، پوے کی خدمات حاصل کرنے۔ پاکستان چ نا چاہ پھینٹدے ہوندے لوک، تے اسیں وی چاہ، بسم اللہ الرحمن الرحیم، اسیں وی چاہ وی پھینٹنے ہونے آں، تے فیر کدی کدی شوربا زیادہ ہووے نا اس طرح، تے پوے کی خدمات حاصل کری جاتی ہے۔ دیسی سٹائل، دیسی لوک تے دیسی سٹائل جیہڑا بھئی، کی کہندے نیں، ہونا وے، تے اسیں وی، کہندے نیں، اسیں باز نہیں آنا، اسیں اپنی دیسی ٹچ جیہڑا، جیہڑے ساڈے جگاڑو ٹچ نیں، اسیں اوہناں توں باز نہیں آنا۔ تے لو جی، ایہہ وی ہو گیا وے۔ اسیں تھوڑا جیہا ہور پا دینے آں۔ گرم سی، میں کہیا میرے ہتھوں ای نہ چھٹ جاوے ہن، تے تھوڑا جیہا اسیں ایہدے چ ہور پا دینے آں۔ چلو، اینا کھماش واسطے باقی بچ گیا وے، تے کھماش کھائے گا۔ لو جی، ایتھے میں رکھ دتا کہ تھوڑا جیہا ٹھنڈا ہووے نا، تے فیر میں ایہنوں شاپر چ پاواں گی اور فیر اوہناں دے اوتھے بھیج دیواں گے۔ ایہہ میں اپنے جیہڑے بھجے ہوئے کڈھے نیں، ایہناں دے اُپر میں پا لیا وے۔ اور ایدھر جیہڑی لہسن دی چٹنی بنائی اے، اسیں اودھر بھیج رہے آں۔ چھوٹی ڈبی چ میں پا دتی اے کہ چلو، لہسن دی چٹنی وی اوہناں نوں پسند اے میرے ہتھ دی۔ تے ایہہ ساڈے اپنے وے۔ ایہہ چاول وی میں ایتھوں چک کے نا تے ایدھر ای رکھ دینی آں۔ اک کھانا وانا بن گیا وے، اسیں بیٹھ گئے تہاڈے سامنے آ کے۔ ٹائم ہو گیا ساڈے گپ شپ دا۔ خاصے مراحل سن صبح توں اٹھ کے، چھوٹے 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 تے ایہہ ٹائم آ جاندا، لیکن موسم دی جیہڑی اے نا، شدت کجھ بڑھ گئی اے۔ بالکل دھپ نہیں اے اور برسات ہو رہی اے صبح دی، بڑیاں ٹھنڈیاں ہواواں نیں۔ تے صبح جدوں اسیں اٹھے آں تاں دھپ ہیگی سی تے اسیں بڑے خوش ہوئے کہ شاید دھپ برقرار رہے گی، لیکن اوہ 10-15 منٹ بعد ای دھپ غائب ہو گئی تے ہن تے اودوں دی بارش ہو رہی اے، ٹھنڈیاں ہواواں دا راج اے۔ اینا ٹھنڈ پئی لگدی اے کہ تسیں فیر ایہہ کوٹ پانا پیندا اے سانوں مجبوراً، ورنہ اس توں سوا ساڈا چارہ کوئی نہیں جے بھئی۔ تے تہاڈے ساریاں دے کمنٹ آئے، بہت شکریہ۔ کجھ دوست کل غائب ہوئے، اوہ آئے نہیں۔ لازمی جیہی گل اے، ہر کسے نوں کوئی کم کاج وی ہوندا وے، تے پر جتھے رہوو تے خیریت نال رہوو۔ تے عظمیٰ نے لکھیا کہ باجی، میرے ہسبینڈ دی طبیعت کجھ پچھلا ہفتہ بڑا ای خراب رہی اے، تسیں دعا کریو اوہناں واسطے۔ تے اسیں جی دعاگو آں کہ اللہ تعالیٰ بھائی صاحب نوں صحت تندرستی عطا فرماوے، سلامتی دیوے۔ تے باقی ایہہ وے کہ اوہناں نے لکھیا کہ میں جیہڑا ادرک نہیں، پیاز تے لہسن کٹ کے پانی آں، تے اوہ وی بڑا پسند کیتا جاندا وے ہانڈی نوں۔ تے عظمیٰ، اسیں وی تھوڑا جیہا ہن اسی حوالے نال تھوڑے جیہے بچپن دے حوالے چ چلے جاندے آں، جدوں کونڈی ڈنڈے وچ چیزاں کٹیاں جاندیاں سن۔ تسیں کونڈی ڈنڈے دا ذکر کیتا تے کونڈی ڈنڈے دے حوالے دے نال ای اسیں گل کرنے آں کہ کونڈی ڈنڈے دے وچ ای جیہڑی چٹنی، ہن مکسی آ گئی، ایہناں دے وچ فیر پانی پانا پیندا اے۔ پانی پا دیندے او، چیز تھوڑی جیہی لیکوئڈ ہو جاندی اے۔ یا فیر ایہہ وے کہ اس ویلے کونڈی وچ جیہڑی چٹنی کٹی جاندی سی نا، اوہ بڑی زبردست ہوندی سی کہ پورا شے دا ملیدھا کڈھ دیندی ہوندی سی کونڈی۔ تے کونڈی ڈنڈا ہر گھر وچ ہوندا سی۔ تے جدوں اسیں پنڈ جاندے ہوندے ساں، خالہ دے پنڈ، تے مٹی دیاں کونڈیاں آندیاں ہوندیاں سن۔ مٹی دی کونڈی تے ڈنڈا ہوندا سی تے فیر ہانڈی پکانی ہوندی سی تے عورتاں تازی مرچ رگڑ کے اور اوہنوں فیر وچ تھوڑی پا کے نمک، مرچ اور چیزاں، ہلدی پا کے اور اوہنوں فیر رگڑدیاں ہوندیاں سن کونڈی دے وچ مصالحے نوں۔ اوہ تازہ ای مصالحہ بھن کے اور پیس کے ہانڈی وچ پایا جاندا سی۔ اینا خوشبودار اوہ ہانڈی بندی سی۔ مٹی دیاں ہانڈیاں چ ہانڈیاں پکدیاں سن، لیکن مصالحہ وی تازہ ای جیہڑا، مصالحے توں مراد اے کہ سادے سادے ہوندے سن، نمک، مرچ اور چیزاں، بسار ہوندی سی، لیکن ایہہ وے کہ اوہناں نوں رگڑ کے پایا جاندا سی تازی مرچ نوں۔ جیہڑی میں اپنی خالہ دے پنڈ جاندی ہوندی ساں، فیر اوتھوں وی آندا ہوندا سی کہ کجھ زمانے وچ مرچ نوں کیڑا لگ جاندا ہوندا سی، کہ مرچ نوں کیڑا لگ جانا، فیر اوہ پسوانا، کہ سارے اینے پیکٹاں والے مصالحے وی نہیں سن۔ تے فیر اوہنوں کی کیتا جاندا سی کہ ہلدی دے نال جیہڑا اے نا، مکس کر کے پہلے سکی اوہنوں مکس کیتا جاندا سی، ہلدی اور مرچاں نوں، اور فیر اوہدے وچ سروں دا تیل پا دتا جاندا سی اور اوہنوں فیر اچھا جیہا مکس کر لیا جاندا سی۔ اوہنوں کہندے سن وسار۔ وسار کہندے ہوندے سن، ہو سکدا کجھ ہور وی لفظ ہووے، لیکن اسیں جو اپنے بچپن چ سنیا وسار۔ اوہ فیر ڈبے چ پا کے رکھ لیا جاندا سی، اوہدا فیر کیڑا نہیں لگدا سی مرچ نوں، ورنہ مرچ نوں بڑی جلدی کیڑا لگ جاندا سی۔ اوہ فیر سروں دا تیل، اوہ فیر کونڈی وچ تھوڑی جیہی وسار پانی، تھوڑا جیہا ہور نمک مرچ پانا اور رگڑ کے اور فیر ہانڈی پکدی ہوندی سی۔ بہت جیہڑا نا، اچھا کھانا بندا ہوندا سی۔ سادے زمانے سن، لیکن اوہناں دناں چ نہ فریج ہوندی سی، نہ مکسیاں ہوندیاں سن، ایسیاں چیزاں، لوک تازیاں ہی چیزاں اس طرح استعمال کردے ہوندے سن۔ تے کونڈی ہر گھر وچ ہوندی سی، نمک تک ہی کونڈی وچ پیسیا جاندا سی کہ نمک دا وی وڈا سارا ڈلا لیا کے اوہنوں دھو کے رکھیا جاندا سی اور فیر اوہنوں پہلے موٹا موٹا کٹ لیا جاندا سی ڈنڈے دے نال، کسے کپڑے چ رکھ کے کسے چ، اس توں بعد فیر اوہنوں بریک کیتا جاندا سی، فیر اوہنوں چھان کے رکھیا جاندا سی۔ اس طرح گھر وچ ہی مصالحے پیسے جاندے سن، گھر وچ ہی۔ صرف لال مرچ جیہڑی ہوندی سی، اوہ وی کوئی چکی چکی لگی ہوندی سی، اوتھوں پس کے آ جاندی سی۔ گھر وچ ہی ہوندے سن جیہڑے دانے پان والے، اوہنوں کی کہندے نیں؟ ایہہ دیکھو میں بھل گئی۔ دانے پان والے اوہ کی بنے ہوندے نیں، اوہ میرے دیکھو ناں بھل گیا۔ ہائے اللہ، میرے دماغ نوں کی ہو گیا؟ واقعی میں گجری بن گئی آں۔ پڑولے، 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 پڑولے ہوندے سن۔ پڑولیاں وچ دانے رکھے جاندے ہوندے سن گھراں وچ۔ ہر گھر چ مٹی دا پڑولا ضرور ہوندا سی۔ اور فیر اوہ چ دانے ہوندے سن۔ فیر چھج وچ بھڑولے دا مونہہ کھولیا جاندا سی، فیر جنے دانے تہانوں چاہیدے نیں چک کے، فیر چھج نال چھٹ کے، فیر اوہنوں اچھی طرح صاف صوف کر کے تے فیر اوہنوں پسوایا جاندا سی آٹے نوں۔ تے اس طرح، کی کہندے نیں، اوہ بھڑولے وی ہن، فیر اس توں بعد جس ٹائپ دی، جس طرح دی پیٹیاں آ گئیاں سن، اس طرح دے بھڑولے وی آ گئے سن۔ فیر اس توں بعد اسیں دیکھیا کہ فیر بھڑولیاں دی اوہ شکل آ گئی۔ لیکن اج کل تے ہن گھراں چ اوہ وی بھڑولے نہیں رہے، لوک بازار توں جاندے نیں۔ جنہاں دے گھراں دیاں کنکاں نیں نا، اوہ وی لوک کہندے نیں کہ بھئی اسیں تے ہن کون سنبھالے تے کون کرے۔ اوہ فیر تردد نہیں کردے نیں لوک، اور نہ اس زمانے چ کنک تازی ہی پسوائی جاندی سی۔ تے شبیر حسین صاحب نے جیہڑا پرسوں ذکر کیتا نا، کل تے شبیر حسین صاحب غائب ہو گئے۔ پتہ نہیں ہن اوہ غائب ہو گئے سن کہ یوٹیوب نے اوہناں دا غائب کر دتا سی اوہناں دا جیہڑا کمنٹ۔ بہرحال ایہہ وی کہ اوہناں نے وساکھی دے میلے دا ذکر کیتا کہ کنکاں وی کٹ ہوندیاں سن تے اسیں پنڈ جاندے ہوندے ساں۔ اوہ جدوں کنک کٹی جاندی سی نا، اودوں فیر جیہڑے لوک ہوندے سن جیہڑے، اوہ اپنے ارد گرد ضرور نظر ماردے سن کہ کیہڑے ایسے گھر نیں جنہاں چ تھوڑا اوہناں نوں مسائل نیں کہ کھان پین دے حوالے دے نال، اوہ خاموشی دے نال اک تحفتاً چیز بھیج دتی جاندی سی، کہنا کہ دو بوریاں یا دو تن بوریاں اودھر دے آؤ، دو تن بوریاں اس گھر وچ پہنچا دیوو، تاکہ اوہناں دی عزت نفس مجروح نہ ہووے۔ اور اک تحفتاً اک چیز بھیج دتی جاندی سی کہ چلو اوہناں دے بچے نیں اور کھان گے۔ تے اوہ جیہڑے بچے ارد گرد اکٹھے ہوئے ہوندے سن نا، اوہناں نوں فیر ایسا ہتھاں دی بک وچ ایسا کر کے نا، ایسا جیہڑا اک پیالہ جیہا بندا سی، اوہ بچے فیر اگے جھولیاں کردے سن۔ بچے جھولی کردے سن کہ سانوں دے دیوو کنک تے اسیں، کی کہندے نیں، جا کے شے کھانی اے۔ تے اوہ وچ اوہدی جھولی چ پا دتا جاندا سی۔ بچے جیہڑے ہوندے سن، خوشی دا موقع ہوندا سی کہ کنک کٹی جا رہی اے تے جی فصل آئی اے۔ تے لوک اوہ چ اپنے ایسے لوکاں نوں وی جیہڑے تھوڑے غریب ہوندے سن، اوہناں نوں وی شامل رکھدے سن، بچیاں نوں وی شامل کیتا جاندا سی۔ بچیاں نوں فیر اوہ جھولی چکدے سن، فیر ایسا بک بھر بھر کے نا اوہ پیالہ، سمجھو اوہ پایا جاندا سی۔ اوہ بچے فیر اوہ لے کے کنک دوڑ کے جاندے سن دکان والے دے کول، تے دکان والے نوں کہندے، اوہنوں کہندے سن شے دے دانے۔ شے دے دانے کہیا جاندا سی کہ شے لینی اے بھئی بچیاں نے، ہن کجھ کنک تے نہیں اوہناں نے کھانی، اوہناں نے شے کھانی اے۔ خریدن دے پیسے نہیں ہوندے سن، بچیاں نوں کنک دتی جاندی سی اور بچے فیر جا کے شے خریددے ہوندے سن اوہدی۔ تے کنے خوبصورت زمانے سن اوہ کہ بچیاں دا وی خیال رکھیا جاندا سی کہ آئے نیں بچے، اوہ دیکھ رہے نیں سارے، مینوں تاں تھوڑے جیہے اوہناں نوں دانے دیوو، جا کے کجھ شے کھان۔ تے ایسے لوکاں دا وی خیال رکھیا جاندا سی، اپنے ارد گرد والیاں دا وی، کہ جنہاں نوں، کی کہندے، اینیاں سہولتاں نہیں نیں، پر ایہہ وے کہ چلو اوہناں دے دانے بھیج دیو، 2 مہینے تے اوہناں دے نکلن گے نا۔ اس طرح فیر بغیر کہے اپنے ارد گرد لوک جیہڑا دیکھدے ہوندے سن کہ کیہڑا ضرورت مند اے، کیہڑا ایسا گھر اے جیہڑا تھوڑی آمدنی اوہناں دی گھٹ اے، اوہناں دا خیال کیتا جاندا سی کہ اپنی کوئی اچھی چیز پکی اوہناں ول بھیج دتی جاندی سی۔ کوئی وی عید تہوار آندا سی، لوک ایسے لوکاں نوں دیکھدے ہوندے سن۔ اس توں تہانوں دیکھو کہ لوکاں دے دل اینے وسیع سن کہ ارد گرد دیکھدے سن کہ تہانوں جیہڑا نا بہت زیادہ چیزاں ایسیاں نظر نہیں آندیاں سن کہ غربت یا فیر منگنا۔ فقیر وی اودوں کدی کدی آندا سی کہ فقیر وی بہت عرصے بعد فقیر آندا ہوندا سی، تدے فیر کہیا جاندا سی، "فقیر آیا وے، ایہنوں خالی نہ موڑو۔" تے اج کل اینا ہو گیا کہ لوک اپنی دنیا چ اینے مگن ہو گئے نیں کہ پڑوس وچ اگر کوئی بھکھا بیٹھا ہووے تاں اوہدی خبر ہی نہیں ہوندی اے۔ اور دوسرا ایہہ وے کہ دھوکا، فراڈ بہت زیادہ ہو گیا وے کہ تسی اینا اپر لوکاں نے چہرے چڑھا لئے نیں نا کہ اک اس طریقے نال لوکاں نے منگن دے وی بہت زیادہ ڈھنگ بنا لئے نیں۔ غلط غلط طریقیاں نال لوک منگدے نیں۔ کوئی اس طرح زخمی بن کے بیٹھا اے، کوئی کجھ کر کے، مطلب کوئی اپنے آپ تے بہروپیے زیادہ آ گئے نیں کہ جیہڑے فیر لوکاں نوں منگدے نیں اور فیر اصل حقدار دا جیہڑا اے نا حق، اوہ جیہڑا اے نا اوہ کھا جاندے نیں۔ تے اس طرح جی ایہہ سلسلہ چل رہیا اے، لیکن اوہ زمانے ایسے سن کہ بہت زیادہ بغیر کہے جیہڑا نا اپنے ارد گرد لوک دیکھدے سن، اپنے آلے دوالے نظر مارنی، جھاتی ماردے سن لوک کہ بھئی دیکھیے کہ کیہڑا ضرورت مند اے، اوہدا خیال کیتا جاندا سی۔ تے اج جیہڑا وے ہر بندے نے اپنی اک دنیا بنائی ہوئی، اس دنیا چ مگن اے۔ سوشل میڈیا دا دور اے، بس لوک فون پھڑ کے بیٹھے نیں اور فون ہی یوز کر رہے نیں، ریلز دیکھ رہے نیں، کر رہے نیں۔ زندگی دا مقصد ایسا لگدا ایہہ ای کہ باقی ہور دنیا نالوں بالکل لوک کٹ گئے نیں۔ ہر بندے دے ہتھ وچ اوہدی دنیا وے اور اس طرح بیٹھا اوہ دیکھ رہیا اے۔ اوہ اس دنیا نوں دیکھی جا رہیا، اوہ کتے ہور ایدھر اودھر جھاتی نہیں پیا ماردا۔ تے سوشل میڈیا دے اپنے ہی نقصانات نیں۔ اسیں اس حوالے نال وی گل کراں گے کہ ایہہ تے بہت اچھی چیزاں وی نیں اور بہت ڈینجرس، بہت ایسی بمب تیار ہو گیا وے کہ ایسی ایسی چیزاں آ رہیاں نیں کہ تسیں سوچ نہیں سکدے۔ کچھ اداکاراں جیہڑیاں نیں، ضرورت توں زیادہ اوہ ایسا دکھایا جا رہیا، کوئی کچھ دکھا رہیا، کچھ، مطلب ہر بندے نے لمٹ کراس کیتی ہوئی اے۔ ایہہ فیر بڑی خطرناک چیز اک بن گئی۔ ہن تے ڈاکٹرز وی کہہ رہے نیں، خدا دا واسطہ اپنے بچیاں دے ہتھ وچ ایہہ چیزاں نہ دیوو، گھٹ توں گھٹ ایہنوں استعمال کرو، کیونکہ ہن تفریح دے ناں تے ہر چیز نوں دکھایا جا رہیا اے۔ فضہ علی دا ہی اک وائرل ہویا وے پرسوں اک کلپ، بڑا لوکاں نے تنقید کیتی اس تے، لیکن اوہناں نے بڑی ڈھٹائی دے نال اگوں جیہڑی وضاحت پیش کیتی اے۔ اوہناں نے کہیا بھئی میرا بندہ وے، اوہنے مینوں موڈھے تے چک لیا سی تے تسیں کون ہوندے ہو بھئی کہن والے؟ تہانوں کی مسئلہ وے؟ میرے بندے نے قبر چ وی مینوں میرے بندے نے ہی لاہنا وے۔ تے بس بھئی اوہنے مینوں موڈھیاں تے چک لیا تے تہانوں کی پرابلم آ گئی ایہدے نال؟ تے کوئی ایسی گل ہی نہیں۔ چھوٹی بچی نوں بٹھا کے اور جیہڑا نا ایہہ سب کچھ کیتا گیا، دکھایا گیا اور میڈیا تے چلیا، وائرل ہویا تے فیر بہت زیادہ پھیلیا۔ تے ایہہ ٹیلی ویژن تے دکھایا گیا، چینل تے لائیو، ظاہر اے مارننگ نشریات جیہڑی ہوندیاں نیں اور کی کچھ دکھایا جا رہیا اے۔ اور کچھ ادارے بنے ہوئے نیں، پیمرا وے، کچھ اے، لیکن اوہ پتہ نہیں کتھے ستے ہوئے نیں۔ رمضان ٹرانسمیشن دے ناں تے وی بڑے مذاق چلے نیں، بہت بیہودہ بازی، جگت بازی۔ مولوی حضرات بیٹھے نیں اور اوہ اک ہوسٹ بیٹھی اے اور اک عجیب ویوز لین واسطے جھوٹیاں کالاں تے تماشا۔ میں کدی ایسے نہیں دیکھیا، لیکن جدوں کوئی چیز لوک کردے نیں، وائرل ہوندی اے، فیر دیکھنے آں بھئی کی اس چ، کی اے، پتہ چلدا اے کہ جی بیہودگی دے سوا کچھ نہیں۔ اج وائرل جیہڑی چیز ہوندی اے نا، اوہ چ بیہودگی دے سوا کچھ نہیں ہوندی۔ کوئی ایسی ویڈیو ریلیز ہو جاوے جیہنوں ٹوٹا کہیا جاندا وے، اوہ ٹوٹا بڑا مشہور ہو جاندا اے، لوک ٹٹ پیندے نیں اس ٹوٹے تے، اور اس طرح دی چیزاں بڑیاں وائرل ہو جاندیاں نیں اور ویوز ملدے نیں۔ اور ویوز واسطے ہی جیہڑیاں بچیاں آ رہیاں نیں، میں حیران ہو رہی آں، دھڑلے دے نال بیٹھ کے، میڈیا دے اپر ہی بیٹھ کے دیندیاں نیں۔ اوہ کہندیاں نیں سانوں شوگر ڈیڈی چاہیدے نیں، بس شوگر ڈیڈی ہووے۔ مینوں تے پتہ ہی نہیں سی کہ شوگر ڈیڈی کی شے وے، تے اوہ شوگر ڈیڈی اک نویں شے آ گئی جے بھئی۔ تے اوہ میں حیران ہونی آں، چھوٹی چھوٹیاں بچیاں نیں اور اوہ کہندے دھڑلے دے نال بیٹھ کے کہندیاں نیں، اسیں ویوز واسطے کرنے آں اور سانوں پیسہ چاہیدا، پیسہ بس، سانوں کوئی شوگر ڈیڈی مل جائے، پیسہ چاہے، زندگی بڑی آسان اے۔ اوہ ایسیاں جیہڑیاں چیزاں آ رہیاں نیں، نوجوان نسل نوں تباہ کر رہیاں نیں کہ بھئی اوہ بچیاں دیکھدیاں نیں کہ لو بھئی ایہناں نوں تے اینے ویوز مل گئے، ایہہ تے پیسے چ کھیل رہیاں نیں اور غلط طرف معاشرہ جا رہیا وے۔ لیکن تسیں کسے نوں کہہ دیوو، اوہ کہندا بھئی ساڈی مرضی اے، تسیں ساڈے معاملے چ دخل نہ دیوو۔ اداکار وی ایہی کہندے نیں، ہر بندہ ایہی کہہ رہیا کہ ساڈی مرضی اے، اسیں جو کرنا چاہیے سانوں کرن دیوو، تہانوں کوئی اختیار ہی نہیں سانوں کہن دا۔ ڈرامہ اور جیہڑا اسیں گانے، ڈرامہ، فلم ہمیشہ توں دیکھدے آئے آں۔ جدوں توں بڑے لوک شوق نال جاندے سن، گھراں چ دیکھیا جاندا سی، فیملی دے نال ایہہ چیزاں دیکھیاں جاندیاں سن۔ بڑے بڑے مشہور اداکار گزرے نیں اور بڑے بڑے اچھے جوہر دکھائے نیں، سنگر اور اداکار، ایہہ جیہڑے موسیقار، بہت بڑے مشہور لوک گزرے نیں۔ لیکن کدی کہ ایہو جہیاں چیپ حرکتاں نہیں ہوئیاں کہ لوکاں دے معاشرے وچ گند پھیلیا ہووے۔ لوکاں نے اپنی صلاحیتاں دے نال اپنا ناں بنایا اور اوہناں دا ناں زندہ۔ اج صرف وائرل ہون واسطے لوک ایہو جہے تماشے کردے نیں تاکہ ویوز ملن اور ساڈے کول پیسہ اکٹھا ہووے۔ ایہہ معیارِ زندگی بن گیا وے لوکاں دا۔ تے تسیں مینوں اس حوالے دے نال، چلو اج اس حوالے نال ضرور کمنٹ کریو، تسیں سارے میرے جیہڑے میرے ویہڑے چ آندے ہو، کہ ایہہ سوشل میڈیا دے وچ جو کچھ دکھایا جا رہیا اج کل تفریح دے ناں تے، ایہہ کی ٹھیک اے؟ کتھے گئیاں اوہ سمٹیاں سمٹائیاں دلہناں، کتھے گئیاں اوہ، کی کہندے نیں، خوبصورت جیہیاں ساڈیاں رسماں کتھے؟ کیونکہ ایتھے اوہ نمائش توں سوا ہن کچھ تہانوں نظر نہیں آندا۔ تے اسیں مزید ایہدے تے گل کراں گے کہ گل ہمیشہ ساڈی لمبی ہو جاندی اے تے فیر اسیں بس اوہ کہندے بات سے بات، پتہ نہیں کتھوں گل شروع ہوندی اے تے کتھے جا نکلدی اے۔ کتھے گئیاں پنڈ دیاں ٹاہلیاں تے بیڑیاں، کتھے ساڈے پپلاں دی چھاں گئی؟ ٹاہلناں بنائیاں تینوں گنن جنیاں، ویر جی نال چوڑیاں چڑھان گئی، پردیسی ہویو وے۔ تے کتھے گئیاں پنڈ دیاں ٹاہلیاں تے بیڑیاں، کتھے ساڈے پپلاں دی چھاں گئی؟ تے اوہ پپلاں دی چھاواں تے تے ٹاہلیاں تے بیریاں، اوہ دور ختم ہو گئے۔ لوک بیریاں تھلے بہندے سن تے ہیر رانجھا دیاں داستاناں ہوندیاں سن۔ لوک بیٹھ کے قصے سندے ہوندے سن۔ کوئی حج دا قصہ سناندا سی، کوئی اپنے کسے پچھلے دادکیاں دا کوئی قصہ سنا رہیا، لوک خاموشی نال بیٹھ کے سن رہے نیں اور عورتاں کم کاج کر رہیاں، گیت گا رہیاں نیں اور اپنے گدھے گا رہیاں نیں اور اپنے کم کاج وی نپٹا رہیاں نیں، ہنسی مذاق وی چل رہیا وے اور بہت خوبصورتی والا سنہرا دور سی، اوہ پتہ نہیں کتھے چلا گیا۔ اج سوائے تہانوں بیہودگی دے کوئی شے نظر نہیں آئے گی۔ تے چلو جی، جو کرنا چاہتا ہے وہ کرے، اسیں سارے کسے نوں روک نہیں سکدے۔ کہندے نیں، مارن والے دا ہتھ تے پھڑیا جا سکدا اے، کہن والے دی زبان نہیں پھڑی جا سکدی۔ اس طرح ہن لوکاں نے اپنی دنیا بنا رہی اے، بیہودگی نوں ہی معیار قرار دتا گیا وے، اور جو جنی زیادہ بیہودگی دکھا رہیا وے، اونے زیادہ ویوز لے رہیا وے۔ تے تسیں اس حوالے دے نال کمنٹ ضرور کرنا وے کہ ایہہ سوشل میڈیا جیہڑا وے، ایہہ بگاڑ پیدا کر رہیا اے یا ایہہ کوئی اچھی وی چیز اے، کیونکہ ایہدا استعمال جیہڑا وے نا، اوہ تہاڈے اپنے اپر اے۔ اوہدے تے ہی لوک قرآن سندے نیں، اوتھے ہی لوک دیکھو، اچھے اچھے ریلز ایسیاں دیکھدے نیں لوک کہ اوہ تہاڈے اپنے اپر اے ضرور کہ تسیں اوہ چ کی دیکھ رہے ہو، لیکن فیر وی بہت زیادہ نوجوان نسل نوں بگاڑ دا جیہڑا اے نا، اوہ سبب پیدا ہو رہیا وے۔ تے چلو جی، تسیں ہن سانوں کمنٹ ضرور کر کے دسنا وے کہ تہانوں ساڈا اج دا ولاگ کیسا لگیا، اور تسیں کی کہندے سوشل میڈیا دے حوالے دے نال کوئی اگر کمنٹ کرنا چاہو، اوہدی اچھائی برائی بیان کرنا چاہو، آپ کو کھلی اجازت ہے۔ جا، جا، جا وے جھوٹھیا۔ تے ہن اسیں کی کہندے اجازت چاہنے آں تہاڈے کولوں، فیر ملنے آں۔ اللہ حافظ تے رب راکھا۔